اور ادھر دیکھ لا ساڈے معروف خطیب پاکستان حضرت مولانا عبدالرؤف یزدانی حافظ اللہ تعالی، انہاں دا بیٹا روڈ ایکسیڈنٹ چند 2-3 دن پہلے فوت ہویا ہے۔ دعا فرماؤ اللہ دی قبر تے رحمتاں دا نزول فرمائے۔ باپ دا لک ٹوٹ جاندا ہے جدوں جوان پتر اس دنیا تو جاندا ہے۔ اکے دیکھو عبدالرؤف صاحب یزدانی حافظ اللہ تعالی دا کی کفیت، موت نہ آندی ہے اے وسدے گھراں نوں ویران کر جاندی ہے، قبرستاناں نوں آباد کر جاندی ہے۔ اے موت آندی ہے اے ماں پیو کولوں اپنا دی اولادہ کھو کے لے جاندی ہے۔ اے موت آندی ہے اے وسدے گھراں نوں ویران کر جاندی ہے، لیکن اس باپ نوں کی پتا کہ پتر دی میت نوں کندھا مینوں دینا پہ جانا ہے۔ اے موت نام ہے کہندے میرا جس گھر میں قدم ٹکاواں، دکھانداراں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ جبرائیل کہے میں کی صفت کراں، جبرائیل کہے میں کی صفت کراں، تسی حسن دا حسن جمالو، تسی چن ہو پاک عبداللہ دے، تسی آمنہ پاک دلالو، مکے تو لے کے سدرا تائیں تسی رہے جو میرے نالو، میری اکھ نے سونے تے کئی ڈٹھے نے پر تسی اپنی آپ مثالو۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مدھر معطر معلا قلب اللہ جل جلالہ دی شان ذات پاک واسطے خاص ہے، جو ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جس دی ذات صفالات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت والے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام اعظم مرشد اعظم قائد اعظم رہبر اعظم ساری کائنات تو دنا احمد مجتبیٰ، محبت نال منہ مٹھا کرو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے خاص ہے۔ زیوکار سامعین و سامعات بزرگوں دوستوں بھائیوں نوجوان ساتھیوں، نہایت ہی واجب الاحترام ادبہ احترامات لائق اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، اللہ رب العالمین نے انبیاء اکرام کو وعدہ لیا گل عالم ارواح دی ہو رہی ہے۔
کسے دی سیرت دا آغاز او دے بچپن تو ہوندا ہے، کسے دی سیرت دا آغاز او دے لڑکپن تو ہوندا ہے، او دی سیرت دا اختتام او دے فوت ہون تے ہویا کردا ہے۔ جننے خطیب آئے، جننے ادیب آئے، جننے واد آئے، جننے کائنات دے اندر بڑے بڑے دانشور آئے، سیاست دان آئے، سائنس دان آئے، عقل والے آئے، شکل والے آئے، ڈگریاں والے آئے، ڈپلومیاں والے آئے، ہر کسے دی سیرت دا آغاز او دے بچپن تو ہوندا ہے، او دی سیرت دا اختتام او دے فوت ہون تے ہویا کردا ہے۔ جہانہ دے پیر علیہ الصلوۃ والسلام دیاں واریاں آئیاں، شیمہ دے ویڑ دی واری آئی، بدر منیر دی واری آئی، آدم دی انابت والے دی واری آئی، نوح دی استقامت والے دی واری آئی، ہود دی ہدایت والے دی واری آئی، صالح دی سہلیت والے دی واری آئی، موسیٰ دی کلیمی والے دی واری آئی، عیسیٰ دی حلیمی والے دی واری آئی، ابراہیم دی خلیلی والے دی واری آئی، زکریا دے ذکر والے دی واری آئی، وضحا دے مخرے والے دی واری آئی، علم نشرہ دے سینے والے دی واری آئی، ومار رمیتا از رمیتا دے ہتھاں والے دی واری آئی، زینب رقیہ ام کلثوم تے فاطمہ دے بابا دی واری آئی، خدیجہ سودا حفصہ تے عائشہ دے خامن دی واری آئی، بلال دے آقا دی واری آئی، رب ذوالجلال دے غلام دی واری آئی۔ میرے پیر و مرشد دی شان دا آغاز ہو رہا ہے، سیرت دا آغاز ہو رہا ہے۔ اللہ پاک نے ایک سیرت النبی کانفرنس کی تھی عالم ارواح دے اندر، جتھے صرف انبیاء علیہ السلام نو ہی بلایا گیا۔ شان مصطفیٰ دا جلسہ ہو رہا ہے، مقرر عرش والا خود خدا ہے، سنن والے اے سارے انبیاء کرام موجود نے۔ اللہ فرماندے نے اے میرے انبیاء کرام، اگر ایک کان والا آ جائے میں تانوں نبوت دیواں، میں تانوں شریعت دیواں، تہاڈی نبوت دا سکہ چلدا ہوئے، تہاڈا دورہ دور ہوئے، اے نبی آ جان پھر کی کرنا ہوئے گا؟ اللہ جی تسی آپ ہی فرما دیو۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا، خالق کائنات دا قرآن کی اعلان کر رہا ہے۔ میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ سارے انبیاء کرام نے وعدہ پکا کر لیا ہے، جدو اے نبی آ جان گے اسی انہاں دے پیچھے چلان گے۔ ہن وعدہ پورا ہون لگا ہے۔ اللہ فرماندے نے فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ جیڑا اس وعدے تو پھر گیا او لوگ فاسقین وچوں ہون گے۔ اللہ پاک نے وعدے دی تکمیل کتھوں کیتی ہے؟ اقصی دی مسجد دے اندر 1,24,000 صحابہ نبی انبیاء موجود نے، 1,24,000 انبیاء کرام موجود نے۔ اوتھے تکبیر و اذان ہو جاندی ہے، تکبیر ہو جاندی ہے۔ اوتھے جناب آدم صفی اللہ بھی موجود نے، نوح نجی اللہ بھی موجود نے، موسیٰ کلیم اللہ بھی موجود نے، عیسیٰ روح اللہ بھی موجود نے، ابراہیم خلیل اللہ بھی موجود نے۔ او میں قربان جاواں اوتھے سارے انبیاء کرام موجود نے، کوئی نبی مسلے تے کھڑا نہیں ہویا۔ جبریل امین فرماندے نے انت امامہم یا رسول اللہ،
بولو سبحان اللہ انت امامہم یا رسول اللہ اے اللہ دے رسول جی تسی انہاں امامہ دے بھی امام ہو تسی جماعت کرواؤ اور میرے آقا دا شان دیکھ لے میرے آقا دا شان و شوکت دیکھ لے میرے آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو اے ہو دس دا جے رب دا قرآن رب نے بلایا سونے نو مکیوں چل کے تے اقصا چ آئے نے سارے نبی رب اوتھے ہی بلائے نے سارے نبیاں دے بنے امام رب نے بلایا سونے نو اے ہو دس دا جے رب دا قرآن رب نے بلایا سونے نو سارے ملکاں نو خوشیاں نے اج چڑیاں اوراں سج کے تے پھب کے نے کھڑیاں سارے ملکاں نو خوشیاں نے اج چڑیاں اوراں سج کے تے پھب کے نے کھڑیاں پھر رب نال ہوئی کلام رب نے بلایا سونے نو اے ہو دس دا جے رب دا قرآن رب نے بلایا سونے نو توفہ رب نے نمازاں دا کلیا سونا ساڑے لئی فلکاں تو لے آیا امتی پڑھ کے تے جنتاں نو جان رب نے بلایا سونے نو اے ہو دس دا جے رب دا قرآن رب نے بلایا سونے نو میرے محبوب پیغمبر دی سیرت بھی آلہ صورت بھی آلہ آپ دا کردار بھی آلہ آپ دا اخلاقیات بھی سب تو آلہ سیرت دا معنی اخلاقیات سیرت دا معنی اداب سیرت دا معنی کردار یعنی ساڑھے پیارے آقا جدہ اوپروں شکل تو پیارے نے اللہ دی قسم ویسے ہی ساڑھے پیغمبر اندروں بھی پیارے نے اللہ دا قرآن کی اعلان کر رہا ہے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اپنے ہون یا بگانے ہون کسے نو بھی تکلیف پہنچ دیئے اس تکلیف نو میرے پیرو مرشد اپنی تکلیف محسوس کر دینے اللہ پاک نے سانو ایسا رہبر و رہنما پیشوا ایسا عطا فرمایا ہے جدہ ثانی نہ دنیا کائنات اندر آیا نہ قیامت تک آئے گا ایسی عظیم سیرت والا پیغمبر ایسی عظمت سیرت والا پیغمبر میرے محبوب پیغمبر دی اللہ پاک نے ایک ایک ادانو ایک ایک نقل و حرکتوں ساڑھے واسطے دین اور شریعت بنا دیتا میرے آقا علیہ السلام دی ایک ایک ادانو ساڑھے واسطے شریعت بنا دیتا میرے آقا میرے حضور صلی اللہ علیہ وسلم کنگی کرن دے عذاب دسے میرے آقا نے کھانا کھان دے عذاب دسے میرے آقا قضائے حاجت کرن جان ساڑھے واسطے دین بن جائے میرے آقا کپڑے پہنن ساڑھے واسطے سنت بن جائے میرے آقا قضائے حاجت کرن جان تے ساڑھے واسطے دین بن جائے میرے آقا نے غسل کرن دے عذاب دسے میرے آقا نے واش روم چے بیٹھن دے عذاب دسے میرے آقا نے کھانا کھان دے عذاب دسے اور میرے پیرو مرشد نے گھر وچ داخل ہون دے عذاب دسے گھروں باہر نکلن دے عذاب دسے مجلس وچ بیٹھن دے عذاب دسے تائیں تے اللہ دا قرآن دعائیاں دے رہا ہے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا او کائنات دے لوگوں میں اپنے پیغمبر دی ساری زندگی تواڈے واسطے نمونہ اور مشل راہ بنائی ہے امام الانبیاء حبیب کبریا شہنشاہ کائنات فخر انسانیت شافع محشر سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا بچپن ہوئے یا لڑکپن ہوئے یا جوانی ہوئے یا بڑاپا ہوئے یا لڑکپن ہوئے ساڑھے واسطے میرے پیرو مرشد دی زندگی
نمونہ ہے۔ آمینہ دے در یتیم نے کوہ صفا تے کھڑے ہو کے انہا عظیم اعلان کیتا اپنی برادری دے سامنے، اپنے چچا تایاں دے سامنے، ہاشمی خاندان دے سامنے، قریش والیاں سامنے اعلان کیتا، مکے والیاں سامنے اعلان کیتا۔ آمینہ دے در یتیم نے 1 2 4 دن دی بات نہیں کی تھی، مہینے 2 مہینے دی بات نہیں کی تھی، سال 2 سال دی بات نہیں کی تھی، بلکہ 40 سال دا طویل عرصہ مکے وچ گزارے ہے۔ آمینہ دے در یتیم نے اعلان کیتا، صفا پہاڑی دی چوٹی تے چڑھ کے اعلان کیتا، اے مکے والیو تساں میرا بچپن بھی دیکھیا ہے، میں جوانی دیا منزلاں بھی تواڈے وچ طے کیتیاں نے، میں شادیاں بھی کیتیاں نے، تسی میرے نال لین دین دے معاملات بھی کردے رہے ہو، تسی میرے نال تجارت بھی کردے رہے ہو، اپنیاں امانتاں بھی میرے نال کو رکھ دے رہے ہو، مینوں ایک بات دا جواب دیو نا، حل وجدتمونی صادقاً او کاذبا، اے مکے والیو تساں مینوں ساری زندگی جھوٹا پایا سچا پایا ہے۔ مرشد کامل نے اپنی ذات نو پیش کیتا ہے، سارے مکے پورے مکے والیاں سامنے صفا پہاڑی تے کھڑے ہو کے اعلان کیتا، اے مکے والیو تساں میری بچپن بھی دیکھیا، میرا لڑکپن بھی دیکھیا، میں جوانی دیا منزلاں بھی ٹاڈے وچ طے کیتیاں، تسی مینوں جھوٹا پایا سچا پایا۔ مرشد کامل نے اپنی ذات نو پیش کیتا، او کیڑا دنیا کائنات دا ایسا انسان ہے جیڑا اپنی ساری زندگی دی صفائی پیش کر سکے۔ میں صدقے تے قربان جاواں، اے شرف حاصل ہویا تے امام کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ہویا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے صفا پہاڑی دی چوٹی تے چڑھ کے اعلان کیتا، حل وجدتمونی صادقاً او کاذبا، سارا کفر بولیا، سارے چودھری کہن لگے، سارے مکے والے کہن لگے، سارے سردار کہن لگے، ہاشمی خاندان کہن لگا، ما جربنا الا صدقا، اے محمد صلی اللہ علیہ وسلم اساں ساری زندگی تینوں سچائی پایا ہے۔ وہ انہوں کردار کہندے نے، انہوں اخلاقیات کہندے نے، انہوں سیرت کہندے نے، انہوں سیرت کہندے نے، انہوں کردار کہندے نے۔ اللہ پاک نے ساڑھے پیغمبر دی ساری زندگی ساڑھے واسطے نمونہ بنا دیتا ہے۔ اس پیغمبر دی شان بیان ہو رہی ہے، ایسے پیغمبر دی شان بیان ہو رہی ہے، میرے پیرو مرشد ہرس اور لالچے ساری دنیا جہنم دیا کولو بچ جائے تے جنت دی حقدار بن جائے۔ ایسے عظیم سیرت پیغمبر دی، میرے آقا دی ایک ایک ادانو ایک ایک نقو حرکت نو اللہ پاک نے ساڑھے واسطے سنت اور دین بنا دیتا۔ میرے آقا دے وال مبارک برکت والے، میرے آقا دا لوا مبارک شفا والا، میرے آقا دے سر دے بالاں تو لے کے پیران دے ناخنا تک انگ انگ لولو دے اندر برکتاں اور رحمتاں بریاں نے۔ میرے پیغمبر دے وال بھی برکت والے، میرے پیغمبر دا لوا مبارک شفا والا اور برکت والا، میرے پیرو مرشد دا پسینہ بھی برکت والا۔ میرے محبوب پیغمبر رحمت مجسمہ برکات نے کسے صاحب دل نے بڑی عظیم بات کی تھی ہے، وہ عظیم پیغمبر دی سیرت سنن والے ہو، کتاب و سنت دے دیوانے ہو پروانے ہو، ذرا پیار محبت دیاں چند باتاں سننا عرض کرنا چاہنا۔ کامل تے اکمل سیرت بدر منیر دی، اچیاں نالوں اچھی بولی سونے میرے پیر دی۔ کامل تے اکمل سیرت بدر منیر دی، سونے نالوں سونی بولی میرے پیر دی۔ حمدہ اللہ دیاں کر لئیے ہر ویلے اس تو ڈریے، اے ہو فریاد سندا ہر ایک فقیر دی۔ کامل تے اکمل سیرت بدر منیر دی، سونے نالوں سونی بولی میرے پیر دی۔ ہر جان تے گونج پائی اوندی تکبیر دی۔ کامل تے اکمل سیرت بدر منیر دی۔ لہو لوہان ہویا جسم قربان ہویا، لہو لوہان ہویا جسم قربان ہویا، عجب استقامت دیکھی بشیر تے نذیر دی۔ کامل تے اکمل سیرت بدر منیر دی، سونے نالوں سونی بولی میرے پیر دی۔ توہا دے تاج والا
طہا دے تاج والا سونا میراج والا اللہ ودائی شان شیما دے ویر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر نو ہر وقت فکر لگی رہندی ہے میری امت کسے نہ کسے طریقے نال جہنم دیا کولو بچ جائے جنت دے وارث بن جان اللہ کرے اللہ یہ سوچ علماء دے اندر بھی نصیب کر دے کہہ دیو آمین اللہ سائل علماء دے اندر بھی یہ سوچ پیدا کر دے اب میرے پیر و مرشد نے سوچ اپنے سینے تک محفوظ نہیں رکھی بلکہ برستے میدان سے نکل کر کے جتھے بندے 5-10 بندے کھڑے بیٹھے نظر آئے حضور سرور کائنات تشریف لے گئے انہاں نو جا کے دعوت دیتی اور لوگوں نے ایک دروازے تے جا کے میرے پیر و مرشد نے دستک دیتی اے لوگوں لات منات عزا دی پوجا چھڑ دیو ایک اللہ دے پجاری بن جاؤ اور لوگوں لات منات عزا دی پوجا چھڑ دیو ایک اللہ دے پجاری بن جاؤ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ سوچ سینے تک کی محفوظ نہیں رکھی بلکہ جتھے نظر آئے بندے کھلوتے ہوتے جا کے اہو دعوت دیتی ہے اے لوگوں قولوا لا الہ الا اللہ تفلحوا اے دنیا کائنات دے لوگوں کلمہ پڑھ لو تے رب دی رحمت دے حقدار بن جاؤ رب دی جنت دے وارث بن جاؤ اور رب دی جنت دے وارث بن جاؤ مسلم شریف دے حوالے نال بات کر رہے ہیں ایک دن میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن پاک یا 2 آیات تلاوت فرمائیاں سورہ ابراہیم آخری رکوع تو پڑھیا فرمایا ربی انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم قرآن دی تفسیر قرآن دا حسن و جمال قرآن دی شرینی قرآن دا حسن و جمال میرے پیر و مرشد نے قرآن پاک دیا دوسری آیت تلاوت فرمائی فرمایا ان تعذبہم فانہم عبادک وان تغفر لہم فانک انت العزیز الحکیم میرے پیر مرشد صلی اللہ علیہ وسلم نے اپنے دوویں ہاتھ مبارک اٹھائے نے میرے آقا فرماندے نے تسریقا یدی فقال اللہم امتی و بکا میرے آقا نے 2 آیات تلاوت فرمائی تے روئی جا رہے نے میرے آقا روئی جا رہے نے جس پیغمبر نو امت دا غم کھائی جا رہا ہے جس پیغمبر نو امت دی ہمدردی ہے اور جس پیغمبر نو امت دی خیر خواہی ہے او امت دا ہمدرد پیغمبر او امت دا غمخوار پیغمبر امت دا ہمدرد پیغمبر روئی جا رہے نے اپنی زبان چ ایک کی جملہ فرمائی جا رہے نے اللہ میری امت دا کی بنے گا اے اللہ میری امت دا کی بنے گا اتو رب العالمین نے دیکھیا میرا سونا محبوب زمین تے بڑا پریشان ہے روئی جا رہا ہے رب فرماندے نے یا جبریل لبیک یا رب جلیل اللہ جی میں حاضر کی آرڈر نے اللہ جی حکم دیو فرمایا اے پیارے جبریل زمین تے جا کے میرا محبوب دیکھ بڑا پریشان ہے جا پوچھ کے آئے سونے ہو تانوں کی پریشانی ہے اللہ دی سینے دیاں چھپیاں باتاں نو بھی جان دینے اللہ دلان دے رازاں نو بھی جان دینے تے لیکن اللہ پاک نے جبریل امین نو بھیجیا اے پیارے جبریل فدعو الی محمد فہیم ما یبیگی اے سید الملائکہ نو بھیجیا اللہ پاک نے جا کے میرے سونے محبوب نو پوچھ کی پریشانی ہے کیوں غم لے کے بیٹھے ہو کدا غم لے کے بیٹھے ہو کیوں روئی جا رہے ہو میرے اللہ نے جبریل امین نو بھیجیا
جے جاگ دے آ کے دیکھ میں اپنے پیر و مرشد دی شان دے اندر میں اپنے پیر و مرشد دی عظمت نو اللہ نے 4 چاند لگا دیتے نے۔ جبریل امین آقا علیہ الصلوۃ والسلام کو لائے آ کے پوچھا سونیو تانوں کی پریشانی ہے کی غم ہے؟ اللہ پاک نے مینوں بھیجیا جا کے پوچھ کے آقا فرماندے نے اے پیارے جبریل پہلے نبیاں نے اپنی امتاں واسطے بربیت دا اظہار فرمایا، پہلی امتاں نے اپنیاں امتاں واسطے بیزاری دا اظہار فرمایا۔ میں اپنی امت تو بیزاری دا اظہار نہیں کر سکدا، بس امت دا کم لے کے بیٹھا۔ امتیو اللہ پاک تانوں اج امتی بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے، کہہ دیو آمین۔ اور یار جدا کلمہ پڑھیا ہے او دی سنت دیکھ لو، او دی سیرت دیکھ لو، او دا کردار دیکھ لو۔ آج امت کدھر جا رہی ہے؟ کوئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات کرے لوگ گریبان پکڑن تے آ جاندے نے اور نعرے لگاندے نے غلام ہیں رسول کے غلام ہیں، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اور میلیاں ٹھیلیاں تے جا کے بدماشی انہاں میلیاں چ کر دے ہو، عیاشی انہاں میلیاں چ کر دے ہو، کنجراں دے خسراں دے ڈانس انہاں میلیاں چ کر دے ہو، اور رچھاں دی لڑائی اور کتیاں دی لڑائی انہاں میلیاں چ کر دے ہو، بزرگاں دی روح دا صدقہ جاریہ بنایا انہاں میلیاں تے اندر۔ اج نبی پیغمبر دی کوئی سن بات کرے لوگ گریبان پکڑن تے آ جاندے نے، لوگاں نوں سنت نبی دی اچھی نہیں لگدی۔ امت کدھر جا رہی ہے؟ ادھر دیکھ ایک غمخوار پیغمبر، امت دا ہمدرد پیغمبر اج امت دے واسطے رو رہا ہے۔ اج امت سا قیامت دا دن ہوئے گا سارے نبی یا رب نفسی فرما رہے ہوں گے، ساڈا ہادی ساڈا پیغمبر رب امتی فرما رہے ہوں گے۔ اج امت نو نبی دی حدیث اچھی نہیں لگدی، اج امت نو نبی پیغمبر دی اپنی بات اچھی نہیں لگدی۔ اج بندہ گل کرے لوگ دا گریبان پکڑن تے آ جاندے نے، نبی دی شریعت دا حلیہ بگاڑ کے رکھ دیتا ہے۔ حضرات ذرا غور کرو، اے فکر اے اپنے دل اندر پیدا کرو کہ امت دا پیغمبر کدے واسطے رو رہا ہے؟ ساڈے واسطے رو رہے نے۔ تے آج سانوں نبی دی حدیث اچھی نہیں لگدی، نبی دی بات اچھی نہیں لگدی۔ ایمانداری نہ جواب دے آجے کیا صحابہ اللہ دے ولی ہے کہ نہیں؟ ولی نے۔ اور میں ساری ولاد کٹھی کر کے بلال دی جتی تو قربان کر دے وہ پھر بھی حق ادا نہیں ہو سکتا۔ میں اپنے موضوع دی طرف آنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام امت دا غم لے کے بیٹھے نے۔ جبریل پوچھیا سونیا تانوں کی غم ہے؟ فرمایا میں امت دے واسطے بیٹھا ہاں، امت دا غم لے کے بیٹھا۔ پہلے نبیاں نے اپنی امتاں واسطے بیداری دا اظہار فرمایا، میں امت واسطے بیداری دا اظہار کر سکدا نہیں کر سکدا۔ ادھر دیکھنا سیدنا زید رضی اللہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ بکدے بکاندے دور دراز منڈی اندر فروخت ہو گئے نے۔ تے سیدنا حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ جیڑا سیدنا ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا بتیجا ہے، وہ منڈی اندروں سیدنا زید نو خرید کر کے لے کے آ کے اپنی پھپھی سیدنا ختیجۃ الکبریٰ جنہ دی ماں گج کے بولن سیدنا ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو لیا کے تحفہ دے دیتا، گفٹ دے دیتا۔ تے سیدنا ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نال ہویا ہے تے حضرت ختیجہ فرماندیاں نے زید ہن میرا غلام نہیں بلکہ میرے محبوب دا غلام ہے۔ تے جدوں سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام بن گئے نا، تے ادھر سیدنا زید دے والد حارثہ نو پتہ چلیا ہے کہ ساڈا بیٹا زید محمد صلی اللہ علیہ وسلم دا غلام ہے۔ تے باپ نے کچھ اپنے ساتھی لے قافلہ نال لیا تے مکے اندر آ گیا۔ سیدنا حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ کے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم زید میرا بیٹا ہے۔ تے سیدنا زید نو گلے نہ لگایا، باپ دا رونا نکل گیا، باپ دیاں چیخاں نکل گئیاں۔ اور ادھر دیکھ لا ساڈے معروف خطیب پاکستان حضرت مولانا عبدالرؤف یزدانی حافظ اللہ تعالی انہاں دا بیٹا روڈ ایکسیڈنٹ چ چند 2-3 دن پہلے فوت ہویا۔ دعا فرماؤ اللہ دی قبر تے رحمتاں دا نزول فرمائے۔ اوے باپ دیکھو باپ نے گلے نہ لگایا ہے، باپ دا رونا نکل آیا ہے، باپ دا لک ٹوٹ جاندا ہے جدوں جوان پتر اس دنیا تو جاندا ہے۔
جا کے دیکھو عبدالرؤف صاحب یزدانی حافظ اللہ تعالیٰ دا کی کفیت. اے جڑی موت ہے نا اے آندی ہے اے وسدے گھرانوں ویران کر جاندی ہے, قبرستاناں نو آباد کر جاندی ہے. اے موت آندی ہے اے ماں پیو کولوں اپنا دی اولادہ کھو کے لے جاندی ہے. اے موت آندی ہے اے موت آ کر کے بچیاں کولوں بڈھے ماں باپ لے جاندی ہے. اے موت آندی ہے اے بھین بھراواں نو جدا کر جاندی ہے. اے موت آندی ہے اے وسدے گھرانوں ویران کر جاندی ہے. بڑے بڑے سوچے ہوندے نے جان دی تیاری تے باپ کہندا ہن میری ہے, میں بڈھا ہو گیا, میرا وقت نیڑے آ گیا. لیکن اس باپ نو کی پتا کہ پتر دی میت نو کندھا مینوں دینا پہ جانا ہے. اے موت نام ہے کہندے میرا جس گھر میں قدم ٹکاواں, دکھانداراں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں. رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے, میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان توڑے. موسیٰ جے پیغمبر میتھوں ایک پل مہلت نہ پائی, آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی. ہے شطرنج حیاتی والی تے لگ دیئے بہت پیاری. اوے کھیڑ گئے نی لکھ ہزاراں تے اورک بازی ہاری. دور گیا تے وچھڑ گیا دی تانگ دلان تو نہیں جاندی. ہتھی جنانو دفن کر لئیے تے مکیے آس دلان دی. دعا فرماؤ اللہ جنہ دے پیارے اس دنیا سے چلے گئے انہوں نے جنت الفردوس سے اعلیٰ مقام عطا. سیدنا زید اپنے موضوع طرف آنا میں سیدنا زید رضی اللہ تعالی. باپ نو پتا چلے ہے میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم دے کول ہے تے باپ اپنی برادری دے چند بندے لے کے آ جاندہ ہے. آگے کہندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم زید میرا پتر ہے اے مینوں واپس کر دے ہو. تے آقا فرمان لگے ہے زید اپنے باپ نال چلا جا. تے سیدنا زید رضی اللہ تعالیٰ نے رونا شروع کر دی, چیخاں نکل گئیاں. فرمان لگے آقا جی مینوں میرے تے ظلم نہ کرو. جدوں مینوں میری ماں دودھ پلاندی سی اپنے سینے نہ لگاندی سی, مینوں ماں دے سینے نہ لگ کے بھی وہ مزہ نہیں آیا جڑا تہاڈے قدماں 'چ بیٹھ کے مزہ آیا ہے. دیکھو نا حضرت مولانا حالی رحمت اللہ علیہ سیدنا خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دی زبان چوں نکلے الفاظ دا ترجمہ کر دینے رہندے نے. وہ نبیوں میں رحمت لقب پانے والا, مرادیں غریبوں کی برلانے والا, مصیبت میں غیروں کے کام آنے والا, وہ اپنے پرائے کا غم کھانے والا, خطا کار سے درگزر کرنے والا, بد اندیش کے دل میں گر کرنے والا, اور مفاسد کو زیر و زبر کرنے والا, قبائل کو شیر و شکر کرنے والا, اتر کر ہرا سے سوئے کام میں آیا اور ایک نسخہ کیمیا ساتھ وہ لایا. وہ بجلی کا کڑکا یا سوتے ہادی, عرب کی زمین جس نے ساری ہلا دی, نئی ایک لگن سب کے دل میں جگا دی, ایک آواز سے ساری بستی جگا دی. یا ایھا المزمل, سبحان اللہ, یا ایھا المزمل قم اللیل الا قلیلا, نصفہ او انقص منہ قلیلا, او زد علیہ ورتل القرآن ترتیلا.
جبریل اوے عائشہ راوی نبی نے سنایا ایک دن میرے پاس جبریل آیا کہے لیندے چڑھ دے نو میں ڈھونڈ آیا اے ٹکڑا زمین دا چا سارا میں گایا میں ایک ایک نو ڈٹھا چھڑی کسر کوئی نہیں محمد تو افضل ڈٹھا بشر کوئی نہیں خالق ہون والوں تے اچا رحمانے پر مخلوق اندر محمد دشانے ایک پاسے ہوئے جے سارا جہانے زمینہ ستے تے ستے اسمانے پھر بھی محمد دشان آلہ سونا کملی والا سونا کملی والا اور روایت کریندہ جابر سہارا میں ایک رات ڈٹھا محمد سہارا چنو چودویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھا دوبارہ اور چنو چودویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھا دوبارہ اور خدا دی قسم چند مدم دسے آیا محمد دا چہرہ سونا نظر آیا جدوں ہر نبی نفسی نفسی پکارے میرا ہادی ممبر تے خطبہ گزارے نبی اجے کوئی قدم نہ اٹھاوے میرا پیر پہلو بہشتان جاوے کنڈا کملی والا جدوں کھر کاوے تا دربان جنت دا ارزاں سناوے کہے مینو مالک نے سی فرمایا نہ کھولی جناچر محمد نہ آیا اور نہیں کر کے میں کسے نو اور نہیں میں کسے نو کر کے ناندہ نشانہ اور نہیں میں نہیں کر کے میں کر کے کسے نو نشانہ میری نظر اگے ہے سارا زمانہ گہرا نال جس نے بھی پایا یارانہ محمد دے قانون تی ہے او بگانا اور نہ دنیا اتے او نو حرام ہوئے حشر نو بھی ظالم اور بدنام ہوئے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ دا قرآن تے دوجا مقام سنے آجے فرمایا کما ارسلنا فیکم رسولا یتبنکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون میں قربان جاوائے میری آقا دی عظمت ہے میرے آقا دی شان دیکھ لو سیدنا جابر سب کہہ دے رضی اللہ تعالیٰ نو جنگ دا موقع ہے تو سیدنا جابر رضی اللہ تعالیٰ نو آقا علیہ السلام دے کول آئے نے کیا سونیا میرے گھر کچھ کھانا کچھ سالن موجود ہے کچھ آٹا موجود ہے تو دو تین بندے کھانا لے کے بندے نال لے کے ساڑھے کرو کھانا کھانا ہے تے آقا علیہ السلام نے ایک صحابی نو آواز دیتی ادھر آؤ اور صحابی آیا آ کے آقا فرمان لگے اے پہاڑ دی چوٹی تے چڑھ جا تے اعلان کر دے آج صحابہ سارے آندہ کھانا جابر دے والے تے سینا جابر فرمان دے میرے اوڈ توتے دے میں تے آقا نو ہولی جی آکے دو تینہ بندیاں دا کھانا ہے تے 1400 دا لشکر کے میں کھائے گا آقا فرمان لگے جابر جدو بان جائے کھانا تے آکے میں نو داس دے ہو تے سینا جابر رضی اللہ تعالیٰ نو پریشانی دی حالت چے گھر چلے گئے تے بیگم جا کے اندھی ہے سینا جابر رضی اللہ تعالیٰ نو یہ جابر بڑا پریشان ہے تے سینا جابر فرمان لگے نہیں اللہ علیہ تینوں کی دساں میں تے اپنے محبوب دے کانچے ہولی جی آکھیا سی آقا جی دو تین بندے لے کے آیا جے تے آقا نے پہاڑ دی چوٹی دے چڑھا کے بندے نو اعلان کروا دیتا ہے
تے وہ بھی تے اللہ والی سی نا، کہن لگی وے جابر پریشان نہ ہو، جن نے آکھیا او جانے یا او دا رب جانے۔ تے سیدنا جابر رضی اللہ تعالیٰ نے جدو کھانا تیار ہو گیا تے آقا علیہ السلام کو لائے، کس نے سونے آ جاؤ، تے آقا علیہ السلام نے 1400 دا لشکر نال لیا تے سیدنا جابر دے گھر ٹر پے۔ تے سیدنا جابر نو کیا جدو سالن پک جائے اس ہانڈی دے تو ٹکن نہیں لاؤنا، تے او جڑی کنالی جدے وچ آٹا ہے او دے اتوں پونا نہیں لاؤنا۔ تے آقا نے جاندے اپنا لعاب دہن ہانڈی اندر بھی ڈال دیتا تے او کیتلی اندر بھی ڈال دیتا جدے اندر آٹا سی۔ تے آقا فرماندے نے وے جابر جا کے گھر کیوں سالن بھی پا کے دتی جاؤ تے روٹیاں بھی بنا کے دتی جاؤ۔ تے او سارے صحابہ بھی 1400 دا لشکر بھی کھا کے چلا گیا۔ تے سیدنا جابر اپنی بیگم نو پوچھ دینے نہیں اللہ والیے کننا کا سالن بچیا تے آٹا کننا کا بچیا؟ تے وہ کہن لگی وے جابر میں صدقے جاواں انہاں مہمان آن والیاں تو، جابر سالن بھی ہونے دا نہیں ہے تے آٹا بھی ہونے دا نہیں ہے۔ اے میرے آقا دی شان ہے، میرے آقا دا معجزہ دیکھ لو، اے میرے آقا دا معجزہ، میرے آقا دی عظمت دیکھ لو، میرے آقا دی اللہ پاک نے میرے آقا دی عظمت نو 4 چاند لگا دیتا۔ پھر کیوں نہ ترجمانی کردہ جاواں، تناں دا کھانا سونے جابر پکایا، ہانڈی وچ سونے نے لب جدوں پایا، 1400 دا لشکر 1400 صحابیاں نے کھا لیا، اساں اپنا پیر مدنی بنا لیا۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ کتاب الصدقات دی روایت فرماندے نے، سیدنا جابر فرمان لگے میرے تے قرضہ بہت زیادہ سی، میں آقا علیہ السلام کو لایا، آ کر کے میں آقا علیہ السلام نو کیا آقا جی میرے تے قرضہ بہت زیادہ ہے۔ آقا علیہ السلام سیدنا جابر دے باغ میں چلے گئے، جا کے چہل قدمی شروع کر دیتی، آہستہ آہستہ چلن لگ پے۔ تے آقا فرماندے نے اے جڑا کھجوراں دا ٹیر ہے وے جابر او قرضے والیاں نو بلا لیو تے لیا کے انہاں نو اے کھجوراں چکا دیو، تھوڑا تھوڑا کر کے جنہ جنہ قرضہ اپنا قرضہ مکاؤ۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ نے اتنا ہی کیتا، اور ٹھیر دے وچوں کھجوراں دے دیتیاں۔ تے سیدنا جابر فرماندے نے جدوں میں ساریاں دا قرضہ دے لیا تے اس ٹھیر کھجوراں دے وال ویکھیا تے مینوں لگدا ہی نہیں سی کہ وہ کھجوراں دے ٹھیر نو کسے نے ہاتھ لایا ہے۔ تے سیدنا جابر محمد رضا علیہ السلام کول آ گئے، آ کے کہن لگے سونیا محبوبہ جڑا تسی مینوں ٹھیر دا کہہ کے آئے سو، اور ٹھیر نو تے انج لگدا کسے نے ہاتھ ہی نہیں لایا۔ آقا فرماندے نے وے جابر عمر دے کول چلا جا۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر دے کول گئے، حضرت عمر نو جا کے سارا واقعہ سنایا ہے۔ حضرت عمر فرماندے نے وے جابر جدوں میرے آقا علیہ السلام تیرے باغ اندر چہل قدمی کر رہے سن، مینوں اودوں ہی پتہ لگ گیا سی، میرے ایمان نے اودوں ہی گواہی دے دتی سی کہ اج اللہ جابر دے باغ دے اندر برکتاں رحمتاں پا دے گا۔ آقا جابر دے گھر جان تے برکتاں رحمتاں پہ جاندیاں نے، آقا جابر دے باغ دے اندر جان رحمتاں پہ جاندیاں نے۔ پھر کیوں نہ کہندا جاواں یاسین، اور رب دا قرآن دیکھو کنا میٹھا ہے، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون لقد حق القول ولا اکثرہم فہم لا یؤمنون۔ چار آخری گل تے میرا سلام جے، چار چوفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھا سو شاید کر دیتا تمانی، اللہ لے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے سمسان میں اوپر فضل غفار دا نام محمد والا
صلی اللہ علیہ وآلہ وسلم چار چفیرے پیاں سونے دیاں تمانی جے نہیں اعتبار تے چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ہر ملکوں پہنچن جوان ضعیف نی گھوڑے تے کالے اوتھے نہیں جے کوئی نتار دا نام محمد والا کال جے ٹھار دا قیامت دا دن ہوئے گا سارے بندے ہوتے جناب آدم علیہ السلام کو جان گے جواب مل جائے گا جناب نوح علیہ السلام کو جان گے جواب مل جائے گا جناب شیش وال جان کے جواب مل جائے گا جناب ابراہیم وال جان کے جواب مل جائے گا سارے انبیاء وال جان کے جواب مل جائے گا پھر آمن گے تے وہابیاں دے پیر والا آمن گے بدر منیر والا آمن گے آمینہ دے در یتیم والا آمن گے آ کے کہن گے سونیا تیرے والا آیا تے آقا کہن گے تسی آئے ہو تے میں انتظار پیا کرنا میں تواڈیاں راواں پیا تکنا میں تواڈیاں راواں پیا تکنا پھر مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے بولو لادا سوے جی مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دیو دھرتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے واللیل سہائی ایک پاسے زلفان دا سجانا ایک پاسے میدان احد وچ دند ٹوٹ جانا ایک پاسے اونوں شان یاسین دی پگ دائے او تے مرشد سارے جگ دائے ایک کشتی دا زامن ایک پاسے سارے جگ دا پڑھونا ایک پاسے او سارے جگ دا پڑھونا ایک پاسے کوئی امتان دے حق بد دعا کردہ اتھے سینے لانا ایک پاسے دریا دیاں لہراں ایک پاسے انگلان دیاں نہراں ایک پاسے پتھران دا پھٹنا ایک پاسے چند پھاڑ دکھانا ایک پاسے رب نفسی آوازاں ایک پاسے رب امتی تقاضاں ایک پاسے سارے جگ دیو پاپی ایک پاسے سمسام نمانا ایک پاسے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اے میرے آقا دی سیرت ہے میرے آقا دا اخلاق دیکھ لو میرے آقا دی سنت ہے اللہ پاک سانو عمل کرن والا بنا دے اللہ پاک سانو نبی پاک علیہ السلام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین